من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أولئك هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرة ورزق کریم صدق اللہ العظیم۔ اللہ رب رحمان دی مقدس کتاب دا 9واں سپارہ، سورت دا نام سورت الانفال، سورت دا پہلا رکوع اور سپارے دا 15واں رکوع، جو کہ میں اس وقت اس جامع مسجد تقوی اہل حدیث بیڑوال کلاں دے اندر تسا احباب دی زینت بنایا۔ اللہ حق سچ بیان کر کے میرے سمیت سبنا نو عمل دی توفیق عطا فرمائے۔ لے شوق سے نام صحابہ کا، کر چرچا عام صحابہ کا، گر طلب ہے تجھ کو جنت کی، پھر پلہ تھام صحابہ کا۔ حضرات، اج دا میرا عنوان مراد قلب رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دا پیارا جان نثار جناب حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ
انہاں دی عظمت، شان، بلندی، مرتبہ، مقام، رفعت تسا احباب دے سامنے مختصر جے وقت دے وچ بیان کرانگا، تو انشاءاللہ پھر کدی موقع ملیا تو انشاءاللہ شہادت پھر بیان کرانگا۔ لیکن اج میں عمر دی شان بیان کر کے بیڑ والیاں نو ایک سبق دینا چاہنا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا نام اصل عمر ہی ہے، باپ دا نام خطاب ہے، عمر بن خطاب بن نفیل بن عبد العزا بن رحاب بن کعب بن لوئی، 8ویں پشت دے وچ جا کے حضرت عمر فاروق دا نسب نامہ آمینہ دے لال پیکرو حسن و جمال صاحب شرف و کمال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نسب نامے دے نال جا کے 8ویں پشت دے وچ جا کے مل جاندہ۔ آپ دی کنیت ابو حفص، لقب آپ دا فاروق ہے۔ فاروق اس وجہ تو آپ نو کیا جاندہ سی، آپ حق و باطل دے درمیان فرق کر دے سن۔ آپ دی والدہ دا نام سیدہ ہنتما رضی اللہ تعالی عنہا سی۔ جدو آپ نے اسلام نو قبول کیتا اس وقت عمر دی عمر 26 سال سی، تے جس وقت اسلام دے وچ داخل ہوئے نے عمر رضی اللہ تعالی عنہ او شخص نے انہاں دے آن تو پہلا دائرہ اسلام دے وچ 39 بندیاں نے کلمہ پڑھ لیا سی۔ جدو میرا عمر آیا عمر 40ویں بندے نے جنہاں نے کلمہ پڑھیا، 40 سال دی عمر دے وچ بندہ فل جوان ہوندا تے عمر نو جوان، اسلام نو جوانی ملی ہے عمر دے نال۔ عمر نے کلمہ پڑھیا تے 40 بندے مسلمان ہو گئے نے۔ حضرت عمر دا قد اتنا بڑا سی، لوگ کھڑے ہوندے تے عمر بیٹھے ہوندے تے تد بھی برابر ہوندا سی۔ سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ، آپ دی طاقت اتنی زیادہ سی، ایک چمڑے نو پگو کے پانی دے نال حضرت عمر فاروق نو چمڑے دے اتے کھڑا کیتا گیا، 6 بندیاں نے چمڑا کھچیا، چمڑا ٹوٹ گیا، عمر چمڑے دے اتوں ہلیا بھی نہیں۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اتنی زیادہ طاقت رکھن والے، پر صدقے جاواں، قربان جاواں، میرے عمر دی شہادت آ جڑا مہینہ گزرن دے ہے محرم الحرام، ان دی پہلی تاریخ جیڑی ہے اے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی شہادت دا دن سی۔ اور میں انشاءاللہ الرحمن اج میں بڑے اختصار دے نال اور دلائل دے نال گل کرنا چاہنا۔ اللہ نے محرم دے بارے نبی صلی اللہ علیہ وسلم نے
محرم دی فضیلت دے بارے اللہ دے نبی نے خود کہا شہر اللہ المحرم، اے اللہ دا مہینہ ہے، ان دی عزت کرنی چاہی دی ہے، ان دا احترام کرنا چاہی دی ہے۔ ذرا غور میرے وال کرے آجے، آمینہ دے لال جناب محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا پیارا یار سیدنا عمر رضی اللہ تعالی عنہ دی اس مہینے دے نال وابستگی کی ہے۔ جڑا مہینہ ہے نا، یہ جدو چڑھ دے کئیاں نو نا زباناں نو نا واہ لگاماں جڑیاں نے وہ ٹھلیاں ہو جاندیاں۔ منڈی احمد آباد دا ایک واقعہ مینوں ساتھی نے سنایا، ایک بندے کو تویز لین واسطے چلا گیا، انہیں انہوں تویز دیتا ہے تے تویز دے کے تے کہا جدو تو اپنے گھر دے وچ چلا جانا ہے اے تویز دے اتے 10 چھتر مارنے۔ اندھا پرا آیا انہیں یار کیسا دین ہے جس تویز دے اتے 10 چھتر مارنے نے، انہوں کھولتے صحیح۔ جدو تویز نو کھولیا گیا ان دے اتے نام لکھے سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا، نام لکھے سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دا، نام لکھے سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دا۔ اللہ اللہ ان دے اتے ظالم نے کہا 10 چھتر مارنے نے۔ اللہ میری توبہ اللہ، لوگاں دیاں زبانہ اس مہینے دے وچ صحابہ دے بارے گالیاں کڈن واسطے کھل جاندیاں نے۔ ذرا غور میرے وال کرے آجے عمر نے اسلام نو کس طرح قبول کیتا ہے۔ جا میں تینو بخاری دی روایت سناواں، جگان دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا پیارا یار سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نو اپنی زبان دے نال کہندے نے جی میں اسلام نو قبول کیتا۔ بخاری دے اندر 833 نمبر روایت ہے، آمینہ دے لال علیہ السلام دا پیارا یار کہندا ہے حالے نبی صلی اللہ علیہ وسلم نے اعلان نبوت نہیں کیتا تے حضرت عمر فاروق فرماندے نے میں ایک بت خانے دے وچ ستا پیاں سا، آرام کرنا پیاں سا، ایک بندہ آیا ہے مشرک، آن کے انہیں ایک بچے نو بچڑے نو ذبح کیتا ہے، گائے دے بچے نو ذبح کیتا ہے تے ذبح کر کے جنہ اندے وچوں خون نکلے آئے انہیں بت دے اتے ڈال دیتا ہے۔ اے یہودیاں دی ایک رسم ہے، انہیں اسے طرحیاں بچڑے دا جڑا خون بت دے اتے ڈال دیتا ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اور بت دے وچوں ایک آواز نکل دی ہے، بت دے وچوں ایک آواز پھٹ دی ہے، بت دی آواز سن کے سارا بت خانہ خالی ہو جاندہ ہے۔ اتنی زبردست آواز نکلی ہے، لوگ نس پیندے نے، دوڑ پیندے نے، لوکاں دی وجہ تو بت خانہ خالی ہو جاندہ ہے۔ سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ کہندے نے میں ٹھہر گیا بت دے کول تے میں ان دے کولو سنے بت آندہ کی ہے، بت دی دا سنا۔ بخاری دے اندر روایت موجود ہے، حضرت عمر فاروق اپنی زبان دے وچوں خود اعلان کر رہے ہیں یا جلی اندہ معنی ترجمہ میں کرنا چاہنا او جان دیا دشمنا اور جس بندے نے خون سٹے آئے بت دے اتے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے اور بت زبان حالت دے نال بول کے کہندہ یا جلی اور جان دیا دشمنا امر النجیگ امر النجیگ امر النجیگ اگر تو چاہنا ہے کہ نجات پا جاویں تو پھر مکے دے وچ ایک بندہ آن والا ذرا حال میرے کان کھول کے سن لے مکے دے وچ ایک بندہ آن والا ہے تو او آن کے کی کہے گا یقول لا الہ الا اللہ سیدنا حضرت عمر فاروق اپنی زبان تو خدا لفاظ بیان کر رہے ہیں اور کئی لوگ کہندے نے بہن نے صافہ بن دیتا
میں پورا ذخیرہ حدیث دا فرولیا، مینوں روایت نہیں کتوں ملی، بعض اوقات کئی کہندے نے ضعیف روایت ہے لیکن واقعہ بھی بیان کردے نے۔ بخاری دے اندر روایت جڑی مینوں ملی ہے اے ملی ہے 68-33 نمبر روایت ہے، ذرا غور کر دے جایا جے۔ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پیارا یار کہندا جدو بت نے کہا لا الہ الا اللہ تے میرے دل دے وچ گل بیٹھ گئی ہے۔ پھر ایک دن گزرے، 2 دن گزرے نے، چند دن گزرے نے، تے میرے آقا نے کوہ صفا دی پہاڑی دے اتے چڑھ کے کہہ دیتا ہے لا الہ الا اللہ۔ اور جدو کلمہ توحید نو بلند کیتا سیدنا عمر فرماندے نے لوگ میرے آقا نو جادوگر بھی کہندے سن، لوگ میرے آقا نو دیوانہ بھی کہندے سن، لوگ میرے آقا نو پاگل بھی کہندے سن۔ جی میں لوگ کہندے سن ممی اسی طرح ہی سمجھیا کریا کرنا سا، لیکن جدو آقا نے کہا لا الہ الا اللہ پھر میرے دل دے وچ ایک مغالطہ پہ گیا۔ میں کیا بت نے کہا یقول لا الہ الا اللہ تے عمر سوچ دا دل دے وچ سوچ دا اور شاید کی ماجرا ہے اندہ عمر کہندہ دل چ سوچ دا ہویا بت نے بھی لا الہ الا اللہ کہا تے نبی نے بھی لا الہ الا اللہ کہا، لگ دے کوئی گل ہے بے، لگ دے کوئی گڑبڑیشن ہے بے۔ سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن صبح دا وقت ہے، میرے آقا نماز پڑھن واسطے بیت اللہ چاہ رہے، دروازہ کھولے آئے تے میرے آقا نے قرآن پڑھے آئے، سورۃ الحاقہ ہے، اے بھی روایت جامع ترمذی دے اندر موجود ہے۔ جگاں دے پیر رب دے حبیب صلی اللہ علیہ وسلم پڑھ دینے انہو لقول رسول کریم وما ہوا بقول شاعر۔ 29واں پارہ سورت دا نام سورہ حاقہ، گھر جا کے ترجمے والا قرآن لے کے پڑھ لیں۔ آمینہ دے لال دا پیارا یار اپنی زبان دے وچوں کہہ رہے آئے، میرے آقا دا یار کی کہہ رہے آئے انہو لقول رسول کریم وما ہوا بقول شاعر۔ حضرت عمر فاروق کہندے نے لوگ کہندے سن اے جڑا کلام پڑھ دا ہے اے کسے شاعر دا، اے کسے نے لکھیا۔ تے سیدنا عمر نے جدو قرآن سنیا تے میرے آقا پڑھ دینے وَمَا هُوَ بِقَوْلِ شَاعِرٍ قَلِيلًا مَا تُؤْمِنُونَ۔ عمر کہندہ کسے شاعر دا نہیں تو پھر کسے کاہن دا ہوئے گا۔ اللہ دا قرآن کہہ رہے ہیں وَلَا بِقَوْلِ كَاهِنٍ قَلِيلًا مَا تَذَكَّرُونَ۔ اللہ دے نبی نے جدو اے ایت پڑھی ہے تے عمر کہندہ ہے پھر کسے کاہن دا بھی نہیں تو پھر اے کلام کہندہ ہے۔ اللہ دے نبی پھر پڑھ دینے تنزیل من رب العالمین۔ صبح دے وقت عمر نے قرآن سنے تے قرآن سن کے دل دے وچ جڑی تمنا پیدا ہو جاندی ہے، آندہ یار ایڈا سونا قرآن پڑھن والا بندہ جھوٹا ہو سکتا ہی نہیں۔ دل دے وچ ایک خیال نو بٹھا لیا تے سیدنا عمر دل چ خیال کر رہے نے تے ادھروں کعبۃ اللہ دا لڑ پھڑ کے میرے آقا نے دعا کر دیتی ہے۔ ابراہیم تے اسماعیل نے بھی دعا کیتی سی رب
ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ۔ حضرت ابراہیم نے دعا کی تھی زی اللہ میری اولاد دے وچوں میری ذریت دے وچوں اللہ آمینہ دے لال نو بھیج دے میں تے در بیت اللہ دا لڑ پھڑ کے میرے مصطفیٰ نے ایک دعا کر دیتی ہے اللہم اعز الاسلام۔ اللہ مکہ دے وچ دو چودھری نے، ایک خطاب دا بیٹا عمر ہے، ایک حشام ہے عمر بن حشام ہے۔ اللہ جیڑا تینوں چنگا لگ دا ہے او منوں عطا کر۔ آقا نے دعا منگی ہے، زور دا وقت قریب قریب ہے۔ میرے آقا دار ارکم دے وچ نے تے آقا علیہ السلام دا پیارا یار عمر خود ہی چل کے جاندہ ہے۔ جس وقت سیدنا عمر گئے نے تے میرے آقا نے عمر دے سینے دے اتے ہاتھ رکھے ہے۔ ترمذی دے اندر روایت موجود ہے، میرے آقا علیہ السلام عمر دے سینے تے ہاتھ رکھ کے کی کہندے نے، ذرا غور میرے وال کر دے جایا جے اللہم اخرج، اللہ عمر دے سینے دے وچوں کٹ دے ما فی صدری کا من غلن، اللہ عمر دے سینے نو پاک کر دے، اللہ کفر تو پاک کر دے، اللہ بدعت تو پاک کر دے، اللہ عمر دے سینے نو حسد تو پاک کر دے۔ سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ دے سینہ پاک دے اتے آقا علیہ السلام نے ہاتھ رکھے آئے کہ میرے آقا فرماندے نے وَابْتَالَوْا ایمانا، ترمذی دے اندر روایت موجود ہے۔ سیدنا عمر فرماندے نے میرے آقا نے 3 مرتبہ کلمات پڑھے نے میرے سینے دے اتے ہاتھ رکھ کے، اور جدو 3 باری کلمات پڑھے نے میری رب نے زندگی نو بدل دیتا ہے، میں ہاتھ مصطفیٰ دے اگے کر دیتا ہے۔ میں کہا آقا جی عمر دا سینہ حسد تو پاک ہو گیا، کفر تو پاک ہو گیا، بدعت تو پاک ہو گیا، آقا جی کلمہ پڑھا دیو مرید بنا لو۔ سیدنا عبداللہ بن مسعود فرماندے نے جدو عمر نے اسلام قبول نہیں کیتا سی ڈر کے نمازاں پڑھنے سے، تے جدو عمر نے اسلام قبول کیتا ہے تے عمر کی کہندے نے پڑھیں گے نماز کعبہ میں وہ روکے جس کی طاقت ہے، اڑا دوں گا میں سارے اس کا کفر کا جو نواب آیا۔ واہ عمر تیری عظمت تو صدقے جاواں، واہ عمر تیرے مقدرہ تو صدقے جاواں، واہ عمر تیریاں بلندیاں تو صدقے جاواں، واہ عمر تیری شان تو صدقے جاواں، واہ عمر تیرے مقام تو صدقے جاواں، واہ عمر تیری عظمت تو صدقے جاواں، واہ عمر تیری برتری تو صدقے جاواں۔ سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دین دے وچ رنگے گئے نے تے پھر انج دا موقع آ گیا عمر رضی اللہ تعالیٰ عنہ دین دا موقع آ گیا۔ سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ سوچ دے زمین تے نے اللہ قرآن بنا کے عرشان دے اتو آمینہ دلال دے سینہ پاک دے اتے نازل کر۔ عمر سوچ دا زمین تے اللہ قرآن بنا کے مصطفیٰ دے سینے تے نازل کر دیں دے، تو اسی کہو گے دلیل کی ہے اللہ دا قرآن ہے تے عمر کی سوچ دا ہے اللہ جی آ جڑیاں مسلمانہ دیاں عورتاں نے انہاں نو پردہ کرنا چاہیے۔ عمر نے سوچیا زمین تے اللہ نے قرآن بنا کے آمینہ دلال دا سینہ پاک دے اتے نازل کر دیتا ہے۔ اللہ دا قرآن کہہ رہے ہیں یا
ایھا النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما۔ اللہ نے قرآن بنا کے آمینہ دلال دے سینہ پاک دے اتے نازل کر دیتا ہے۔ آقا جی اپنیاں بیویاں نو اپنیاں بیٹیاں نو کہہ دیو کہ پردہ کریا کرو۔ عمر نے سوچیا زمین تے آ، اللہ نے قرآن بنا کے آمینہ دلال دے سینہ پاک دے اتے نازل کر دیتا ہے۔ ایک دن آندا ہے سیدنا عمر اسمان وال چہرہ کر کے کہندے نے اللہ شراب بڑی گندی چیز ہے، شراب تے حرام ہونی چاہیے، شراب بڑی گندی چیز ہے، اللہ شراب بڑی پلیت چیز ہے۔ عمر نے سوچیا زمین تے آ، رب دا قرآن کہہ رہے ہیں 7واں سپارہ ہے، سورت دا نام سورت المائدہ ہے، اللہ تعالیٰ دا قرآن کہہ رہے ہیں۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے سوچیا زمین تے آ، اللہ فرمان دینے یا ایوہ الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان۔ عمر بولدا جاندہ اللہ قرآن بناندے جاندے نے۔ پھر ایک دن عمر رضی اللہ تعالیٰ عنہ آقا دی خدمت چاہ حاضر ہوئے، بخاری دے اندر روایت موجود ہے، مقام ابراہیم تے کھڑے نے تے سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کی کہندے نے آقا جی مقام ابراہیم تے 2 رکعتاں نمازاں پڑھنیاں چاہیدیاں نے۔ اللہ نے قرآن بنا دیتا ہے وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى۔ عمر بولدا جاندا رب دا قرآن بندا جاندا۔ تینوں پھر بخاری وال لے آواں، میرے آقا علیہ السلام فرماندے نے جگاں دے پیر رب دے حبیب صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں خواب ویکھیا۔ خواب چ آقا نے کی ویکھیا؟ کسے بندے نے اینی قمید پہنی ہوئی ہے، کسے نے اینی پائی ہے، کسے نے اینی پائی ہے، کسے نے گٹیاں تک پائی ہے۔ اینی دیر دے وچ مینوں عمر بھی نظر آ گئے، عمر دی قمیض زمین تے رلن ڈئی ہے۔ میرے آقا علیہ السلام نے اپنے صحابہ نو ایک خواب سنایا۔ جدو خواب سنایا آقا علیہ السلام دے یار بول کے کہندے نے آقا جی یہ دی تعبیر کی ہے؟ تے میرے آقا فرماندے نے اللہ پاک نے عمر نو دین دے وچ سارا ہی رنگیا ہویا ہے، اور تو عمر دے بارے بکواس کرنا اتو کہنا عمر جنتی نہیں۔ میں روایت اگے جا کے تینوں سنانا عمر جنتی ہے کہ نہیں۔ میرے آقا نو ایک دن پھر خواب آیا، یہ بھی بخاری دے اندر روایت موجود ہے۔ میرے آقا فرماندے نے خواب دے وچ میرے کو ایک دودھ دا پیالہ لے آندا گیا، میں او پیالے نو پیتا اتنا پیتا اتنا پیتا دودھ نو اتنا پیتا۔ میرے آقا فرماندے نے میرا جسم دودھ دی وجہ تو ترا تازہ ہو گیا ہے، تو میں اپنا بچیا ہویا دودھ عمر نو دیتا، عمر نے دودھ پیتا تو پیالہ مک گیا۔ میرے آقا نے ایک خواب سنایا اپنے صحابہ نو۔ جدو صحابہ نے خواب سنے آقا جی ایدی کی تعبیر؟ تے میرے آقا علیہ السلام اپنی زبان دے وچوں کہندے نے اے میرے صحابہ اندے تو مراد دین ہے، اللہ نے عمر نو دین عطا کر دیتا ہے۔
تینوں اگے لا چلا، اے بھی بخاری دی اندر روایت موجود ہی، جگاں دے پیر رب دے حبیب صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں خواب ویکھیا، تے خواب چ کی ویکھیا؟ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے مینوں خواب آیا رات نو، میں رات نو خواب دے وچ وینا پیا ایک میرا یار جڑا او چلن ڈیا دنیا دے اوتے، لیکن جنت دے وچ اوندے پیراں دی آہٹاں دی آواز آ رہی ہے، میرے نال جڑا جبریل سیر کر رہے نے، میں پوچھیا من ہاؤلائی یا جبرائیل، اے جبریل گھر کدا ہے؟ اے چلن والا کون ہے؟ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جبریل کیڑا بندہ ہے جیڑا ٹرن ڈیا تے آواز پیران دی آن ڈئی تے نظر بھی کوئی نہیں آدھا؟ تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نو جبریل امین فرماندے نے آقا جی کالے رنگ دا بلال چل دا زمین تے آ، پیران دی آہٹاں دی آواز رب جنت چ سنائی دے رہا۔ آقا تھوڑا جا اگاں نو گئے، آقا خواب ویکھ رہے نے، رب دے نبی دا خواب بھی وہی ہویا کریا کردہ، رب دا قرآن کہہ رہا ان ہوا الا وحی یوحی، واہ قرآن تیرے تو لکھ وار قربان جاواں، صدقے جاواں قربان جاواں۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام خواب دیکھن ڈے نے، تے خواب جو ویکھے ہے ایک بڑا ہی خوبصورت محل نظر آیا، ایک بڑا ہی سونا محل نظر آیا، ایک بڑا ہی پیارا محل نظر آیا۔ جدو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے یہ محل نو ویکھے حضرت جبریل امین دے نال آقا ٹرن ڈے نے تے ویکھے محل بڑا خوبصورت ہے، محل دے اگلی سیر تو نہراں گزرن ڈیاں نے، ایک نہر دے کنارے دے اتے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ایک عورت تے وضو پئی کرن ڈئی ہے، اور بیڑوال دے رہن والے اردا گرد تو آن والے اہل حدیث دے بچے دے کولوں اج عمر دی شان سن لے، عمر دی رفت سن لے، عمر دی بلندی سن لے، عمر دا مرتبہ سن لے، عمر دا مقام سن لے، اور تو کہنا عمر جنتی نہیں، اور ویکھتے صحیح اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نو اللہ نے پہلا اعلان کر دیتا اج تو 1400 سال پہلے میرے آقا دی زبان دے وچوں الفاظ نو کڑا دیتا ہے، آقا جی اعلان کر دیو کہ میں عمر دی کوٹھی جنت دے وچ ویکھ کے آیا۔ میرے آقا نے کوٹھی نو ویکھیا تے دل کردا میں جنت دے وچ اس کوٹھی دے وچ داخل ہوواں۔ میں پوچھا جبریل یہ کوٹھی کندی ہے، محل کندا ہے؟ بڑا ہی خوبصورت محل ہے، ایک کندہ گھر ہے جڑا انیاں عظمتاں والا گھر ہے، انیاں شاناں والا گھر ہے، انیاں بلندیاں والا گھر ہے، انیاں عظمتاں والا گھر ہے۔ جبریل امین فرماندے نے آقا جی تہاڈی امت دا ہی شخص ہے۔ آقا فرماندے نے جبریل کیڑا ہے؟ میرے آقا نو جبریل امین فرماندے نے آقا جی تہاڈا یار عمر اللہ نے دا محل جنت وچ بنا دیتا ہے۔ جبریل آ جڑی حورے وضو کرن ڈئی ہے اے کون ہے؟ میرے آقا علیہ الصلوۃ والسلام پوچھتے ہیں جبریل اے کون ہے؟ جبریل امین فرماندے نے آقا جی اے حور بھی عمر دی ہے، محل بھی عمر دا ہے۔ تے میرے آقا فرماندے نے عمر دل بڑا کردہ سی محل وچ داخل ہوا پر منو تیری غیرت یاد آ۔ تے سیدنا عمر فاروق فرماندے نے آقا جی میں تواڈے تو غیرت کر سکنا واں، واہ عمر تیری عظمت تو بلندی تو مقام تو مرتبے تو صدقے قربان جاواں۔ تے اگے آنا کہلا عمر جڑے راہ چوں لنگ جاندا ہے شیطان راہ بھی چھڈ جاندا ہے۔ ترمذی دے اندر روایت موجود ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اور جڑے راہ چوں عمر گزر جاندا ہے شیطان راہ بھی چھڈ جاندا ہے۔ عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں،
عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر خطاب بولن لئی لب کھول دسی بن ویندا اے قرآن عمر جو بول دسی عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر خطاب بولن لئی لب کھول دسی بن ویندا اے قرآن عمر جو بول دسی کھول بخاری مسلم ترمذی مشکاتاں عمر عمر ہے عمر دیاں کیا باتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں آنا تینوں اگے لے چلا میرے نبی دا یار بیت اللہ دا حج کیتا ہے جدو حج کر لے آئے عمر آ گیا حجر اسود دے کول کھڑا ہو گیا تے حجر اسود نو مخاطب ہو کے کہندا بخاری دے اندر روایت موجود ہے میرے آقا دا یار کہندا اور جنتی سردار کہندا میں تے روایت پڑھیا دنیا دے اوتے جننے بھی بڈھے نے نا ایک قیامت نو جوان ہو جان گے انہاں ساریاں دے سردار ابو بکر و عمر ہون گے اللہ نے انہاں نو شان عطا کیتی جگاں دے پیر رب دے حبیب صلی اللہ علیہ وسلم دا پیارا یار حجر اسود دے کول کھڑا ہے تے حجر اسود نو کی کہندا انکا حجر لا تضر ولا تنفع اے پتھر تو کالے رنگ دا ہی پتھر ہے نہ ہی تو میں نو مار سکنا نہ ہی تو میں نو نفع دے سکنا نہ ہی نقصان دے سکنا ہے تے تو کالے رنگ دا پتھر ہے نہ ہی میرا کچھ بگاڑ سکنا نہ ہی تو کچھ میں نو کہہ سکنا ہے انکا حجر لا تضر ولا تنفع نہ ہی تو میں نو نفع دے سکنا نہ ہی نقصان دے سکنا اور سن لا پتھرا ہے کالے رنگ دا پتھر ہے عمر مخاطب ہو کے کہہ رہے نے نہ نفع دے سکنا نہ نقصان دے سکنا میں تینوں چمنا کوئی نہیں سی اس وجہ تو چمن لگا سن لے اس وجہ تو تینوں چمن لگا وہاں کیونکہ تینوں آمینہ دے لال نے چمے خدا دی قسمیں نہیں تا میں تینوں نہیں چمنا سی بخاری دے اندر روایت موجود ہے انکا حجر لا تضر ولا تنفع ولولا انی رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقبلک ما قبلتک اور میں تینوں اس وجہ تو بوسا دے رہا ہوں میں تینوں ویکھیا سی آمینہ تے لال تینوں بوسا دے رہے سی عمر تینوں تا بوسا دے رہا ہے حجر اسود نو کسے سوال کیتا اور تیرا رنگ کیوں اینا کالا ہے اور سارا جگ تینو چمن والا ہے اور حجر اسود نے اگوں جواب دیتا اور منو سارا جگ تے تا چم دے منو چم گیا کملی والا ہے حجر اسود دی بڑی شان ہے بڑا ہی مرتبہ تے بڑا ہی مقام ہے آ تینوں اگے لے چلا میں تینوں چاہنا پیغمبر دی حدیث سنا دیواں آنا ذرا سنتا جانا جگاں دے پیر رب دے حبیب جناب محمد سب کہہ دیو صلی اللہ علیہ وسلم جیڑا بندہ یہ گل کہندا ہے کہ عمر جنتی نہیں ان دے ایمان چ شک ہو سکدا ہے لیکن عمر دا محل رب نے پہلا ہی جنت چ بنا دی اے عمر نو جنتی نہ کہن والے سن لے آقا نے اپنے منبر تے کیا سی
ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. ایک بندہ کہندا ابو بکر عمر جنتی نے. میں کیا حج کیتا ہے؟ آندا جی کیتا ہے. میں کیا بیت اللہ دا طواف کیتا ہے؟ جی کیتا ہے. صفا مروہ دی سائی کیتی ہے؟ جی کیتی ہے. روضہ رسول تے گیا ہے؟ آندا جی گیا وا. میں کیا انا سے؟ آندا میں نے تہاڈی گل دی سمجھ نہیں آئی. کہندا ہے ابو بکر عمر جنتی نے. میں کیا روضہ رسول تے گیا ہے؟ آندا گیا وا. آندا میں نے تہاڈی گل دی سمجھ نہیں آئی. او آج تو 1400 سال پہلے ستے پینے جنت دے وچ. او جنت دے وچ ستے پینے تے جنت دے وچ اٹھائے جان گے. میرے آقا نے فرمایا ہے میرے حجرے تو لا کے میرے منبر تک ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. میرے آقا فرماندے نے او میرے حجرے تو لا کے تے میرے منبر تک اے جنت دے ٹکڑیاں دے وچ ایک ٹکڑا ہے. واہ عمر تیری عظمت تو قربان جاواں, تیری رفت تو قربان جاواں, تیری بلندی تو قربان جاواں. اور دنے لوکاں دے فیصلے کرنا ہے, رات نو گشت کرنا ہے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اگرچہ میری حکومت دے وچ کوئی پیاسا کتا بھی مر گیا میں رب نو کی جواب دیواں. اور تینوں پتہ نہیں صحابہ دے ایمان تے ڈاکے پہنڈے نے. تیری زبان بند ہے, تینوں شرم نہیں آندی, تینوں حیا ہی نہیں آندا. لوگ صحابہ نو برا برا پھلا کہندے نے, تو اپنیاں زباناں بند کیتیاں نے. اور کیڑا عمر رضی اللہ تعالی عنہ دعاواں کرنے یا اللہ سونے عمر جیسا حکمران دیں. جدو ووٹ پان دی واری آندی تو گنڈیاں نو دے دیں دے جے. اور نماز تو بعد دعا کرنا اللہ عمر جیسا حکمران دے دے. اور جدو انتخاب کرنا بدماشاں دا کرنا اور تیریاں دعاواں کدھر تے چوائس تیری کیڑی ہے؟ اللہ میری توبہ اللہ. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ رات دا وقت ہے تے ایک جگہ تو ننگ دے پینے تے ننگ دیاں کی ویکھے ہے. مسلم دے اندر روایت موجود ہے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پیارا یار ایک گھر دے کولوں ننگے ہے تے ویکھے آئے بچے رو رہے نے. ایک مائی بڑھی جائیے انہیں اپنے گھر دے وچ چولہا بلایا ہے, چولہا جلنڈے آئے اوپر انہیں دیچکی رکھی ہے. پر عمر نو نہیں پتا اس دیچکی دے وچ روڑ نے مائی جیڑی ہے اپنے بچیاں نو بہانے مار کے سلا رہی ہے. اور کتے میرے بچے سو جاون, کتے رات نکل جائے, اور کتے میرے بچے سو جاون, منو آرام دی نیند آ جائے. سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ نو گشت کردیاں ہویا نکل جاندے نے. کچھ دیر تو بعد پھر واپس آندے نے. او مائی نے ہانڈی نو جلایا ہے, ہانڈی چولہا جلن دے آئے, ہانڈی نو اوپر رکھے آئے, لیکن بچے سو گئے نے. عمر نے مائی دا گھر دا دروازہ کھڑکا دیتا. مائی باہر آئی. سیدنا عمر فرماندے نے نی اماں اگے بچے رو رہے سن ہون بچیاں دی آواز نہیں آندی, چولہا جلن دیا خیر ہے؟ سیدنا عمر نے سوال کیتا ہے تے مائی نے اگو جواب دیتا ہے. جواب کی دیتا ہے؟ سیدنا عمر فاروق نو مائی جواب دین دیئے اے اللہ دیا بندیاں گھر دے وچ کوئی راشن کوئی نہیں, کوئی بچیاں دے واسطے کھان پین واسطے اشیاء کوئی نہیں, اور تم 5 سٹار ہوٹلاں دے وچ کھانے کھاویں, تینوں غریباں دا پتہ نہیں. اللہ نے تینوں دولت دیتی ہے تے انہوں اللہ دے راہ چ خرچ کریا کر. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے مائی کی ماجرہ ہے؟
माई बोल के कहती है मेरे को खान पीन वास्ते कोई चीज़ नहीं, रात दा वक्त है, असलम गुलाम नाल नबी दा प्यारा यार बैतुल माल दे विच जांदा है, एक आटे दी बोरी नूं चुक्या अपने कंधियां दे उत्ते रख लिया। असलम गुलाम कहंदा है ऐ अमीरुल मोमिनीन जी आटे दा जेड़ा तोड़ा है मेरे कंधियां दे उत्ते रख दिओ। असलम गुलाम नूं कहंदे ने असलम अज ते तू भार चुक लवेगा, कल क़यामत दा दिन होएगा, उमर दे जेड़े गुनाहां दा वजन किंज उठाएगा। उमर जेड़ा अपने कंधियां दे उत्ते उठा के इस आटे दी थैली नूं इस माई दे घर दे विच पहुंचाएगा। जिस वक्त सैयदना उमर आटे दी थैली नूं लैके जांदे ने, उमर ने खुद जाके आटा गुन्निया, हांडी पकाई है, मां नूं कहंदे ने अम्मा जी रोटियां पकाओ। बच्चियां नूं उठाया गया। जिस तरह उमर ने रोंदे हुए बच्चियां नूं वेख्या, इसे तरह ही उमर ने हसदे हुए बच्चियां नूं वेख्या। जद रोटी खा लई है उमर ने फिर माई दे घर दे विचों इजाजत लई है ते माई कहंदी अपनी जुबान दे नाल अल्लाह तेरी जगह दे उत्ते, अल्लाह उमर दी जगह दे उत्ते तेनू रब हुक्मरान बना देंदा। पर माई नू नहीं पता सी ए ओहो ही उमर है जिन्हें अपने कंधियां दे उत्ते उठाया थैला आटे दा मेरे घर दे विच लै आया है। और तेरियां नींदरां जड़ियां ने शराबां पी के लंघदियां ने, और तेनू नहीं पता लोकां दे नाल की हालात जड़े ने होण डे ने। अब बलोचिस्तान दी सरजमीन ते की गुजरन दे आए, और तू ते अपने बच्चियां दे वास्ते लेग पीस इस्तेमाल करना है, बकरे इस्तेमाल करना है, लेकिन तेनू उन्ना गरीबां दा नहीं पता। अपनी जिंदगी नू बदल ला, अल्लाह दी कसम है सारा कुछ इत्थे रह जाना ही। और जेड़ा चिट्टा कफन है ये भी कबर च ही रह जाना ही। कल क़यामत वाला दिन होना है, रब दी अदालत दे विच नंगे खड़ा होना है। बुखारी दे अंदर रिवायत मौजूद है। और तेरे लिबास दा जेड़ा वो भी तेरे बदन दे उत्ते नहीं आना, इस दुनिया जहान दे उत्ते नेकी वाले अमल कर ले। सैयदना उमर जदों वफात पाई तो इंशाअल्लाह मैं फिर इंशाअल्लाह कदी मौका मिलिया तो शहादत बयान करांगा। सैयदना उमर जदों फौत होए ने, अब्दुल्ला बिन अब्बास दी ख्वाहिश सी कि मैं उमर नूं ख्वाब दे विच वेखां। उमर 22.5 लाख मुरब्बा मील दा हुक्मरान सी ते अल्लाह ने उमर दे नाल की वर्ताव कीता। 10 साल तो बाद सैयदना अब्दुल्ला बिन अब्बास नूं ख्वाब आया ते ख्वाब दे विच उमर दी सूरत वेखी है, उमर दा चेहरा वेख्या। जदों उमर दा चेहरा वेख्या सैयदना उमर ने इंज करके अपने चेहरे दे उत्तों पसीना साफ किया। अब्दुल्ला बिन अब्बास फरमांदे ने उमर जी 10 साल हो गए ने फौत होया नू, अज भी पसीना साफ पे कर दे। ते अब्दुल्ला बिन अब्बास नू हजरत उमर फारूक कहंदे ने ओए अब्दुल्ला, उमर अज 10 साल तो बाद रब नू अपनी खिलाफत दा इम्तिहान दे के अज फारग होया। अगली घंटी बड़ी औखी आ, तो इंशाअल्लाह वक्त फिर मिलिया तो मैं इंशाअल्लाह बड़े इख्तिसार दे नाल फिर बयान करांगा। अल्लाह मैनू तुहानू सहाबा दे नक्शे कदम ते चलन दी तौफीक अता फरमाए, जड़े बीमार ने अल्लाह शिफा अता फरमाए। सुबहान रब्बिक रब्बिल इज्जति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अज दा खुतबा जुमातुल मुबारक इंशाअल्लाह दारुल तौहीद इस्लामिक स्टडी सेंटर रहवन वालियां दे पेज तो तुसां अहबाब नूं मिल सकेगा। सुबहान रब्बिक रब्बिल इज्जति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल